پنج سوزو واٹر پارک جانا، کنے پیسے؟ 600 روپیہ۔ 300 دیاں گا۔ اوہ کیوں؟ تسی نہیں جانا؟ السلام علیکم۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ اس وقت میں اپنی زمین تے موجود ہاں۔ پٹھے لے کے جا رہے ہاں بھینساں واسطے۔ تے ایس سیزن جیہڑا ہے اوہ باجرے دا ہے۔ اساں اس وقت جیہڑا اتھے باجرا بیجیا ہے، باجرے تقریباً کئیاں جگہ تے کافی اچھے ہوئے نے، کئیاں جگہ تے ماڑے نے۔ اس طرح مکس ہی ہویا کم۔ تو دانا جیہڑا اے، اجے دانا نہیں پیا، بور پے گیا۔ اینوں سٹے نوں کہندے نے بور۔ ایہہ سٹا ہے سارا، ایہہ سٹے چ بور پے گئے ہے۔ تو اس توں بعد فیر ایہہ دانا پینا شروع ہووے گا۔ تو میں اپنی زمین چ کھڑا، ایہہ ساری اوہ سامنے تک، دور تک نظر آ رہیا ہے۔ اس دور دے، کافی دور ایتھوں جیہڑا ہے اوہ کنارہ، اوہ سامنے جو درخت نظر آ رہیا ہے، اوتھے تک ایہہ زمین ہے ساری۔ مہاڑا باجرا بہت ایس واری جیہڑا ہے نا، ایہہ تقریباً ماڑا ہویا ہے۔ اسی جیہڑے ہن اسی ایہہ نال نال کٹائی کر رہے ہاں، بھینساں واسطے پٹھے لے کے جا رہے ہاں۔ پہلے پچھلی دفعہ جیہڑا ایہہ میں پکا لیا سی، ایس واری ایہہ پکان دے لائق ہی نہیں ہے، کیونکہ بہت پتلا پتلا ہے تھوڑا۔ تے کئیاں بندیاں نے کافی اچھے ہوئے نے، بارشاں وی تقریباً ٹھیک ہوئیاں نے۔ تروکے بہرحال جیہڑا نا باجرا ہے، ایہہ بہت ماڑا ہویا ہے، کوئی سمجھ نہیں۔ چلو اللہ پاک رحم کرے، جو وی ملیا ہے، اللہ پاک نی دین ہوندی ہے۔ تے انشاءاللہ کہواں گے تاں اپنے کٹائی شروع ہو جائے گی انہاں باجریاں نی۔ ہن میں بیک کیمرے نال ویڈیو بنا کے تہانوں۔ جی، میرے ساتھ بلال جیہڑا ہے اج شہر دا وزٹ کر رہے نے، فیر ٹر رہیا ہے۔ تے اوہ کہہ رہیا سی بھئی سانوں کوئی پسند نہیں آ رہے۔ کوئی چپل لینی ہے، چپل۔ کافی جیہڑے نے اوہ آسمان تے نے، ٹھیک ہے جی۔ کوئی 500 مانگ رہیا، کوئی 600 مانگ رہیا جی۔ تو تھوڑی خرید و فروخت کیتی ہے۔ سروس نہیں۔ اپنے بچے نے بوٹ وی لئے نے، کوئی جگ ویسا لئے۔ اسی جتھے کوئی مناسب جیہا ریٹ ہویا سی۔ لے لواں گے۔ انشاءاللہ بازار وچ، ہاں، انشاءاللہ۔ بلال میرے ساتھ اک جنٹل مین بن کے تے ایہہ جا رہیا۔ اس نال جیہڑا اس بالٹی نال بئی ہور وی کوئی شے دے نا۔ ہن گل کرنا۔ اور لالے رنگ نال فیر مجھ لوا دینے آں۔ ہن رام ہی بھائی جی کہہ رہے نیں بئی مجھ داند لوا دینے۔ ہاں، چلو یار، ایہہ بالٹی لینی اے، ایہہ جیہڑی اے پسند آئی اے۔ بالٹی منگدے پئے، میں ایہناں نوں دسیا 100 روپے دی۔ اچھا۔ بھا جی کہندے نیں اس دے نال کوئی ہور وی چیز دیو۔ اچھا۔ میں بھائی نے نویں مجھ لوا دینے نال۔ تے ہن کیا چاہیدا تینوں؟ بھا جی، 100 میں بھائی نے آکھیا بئی مجھ نہ نال لواؤ، کوئی زمین نام لواؤ تاں گل بننی اے، مجھ تھوڑی اے۔ تہاڈے چ کالج کیہڑا زیادہ اے؟ ایہہ ساڈا کالج اے۔ فیس بک I D اے ٹوینز بنام۔ ٹوینز بنام میری فیس بک I D اے۔ ٹوینز بنام۔ تے بھائی، ایہہ سونا کتنے نیں؟ جی؟ سونا کس طرح اے؟ ونگ کس طرح دیندے او؟ ایہہ سونا جیہڑا اے نا، ایہہ مختلف ریٹ اے۔ اچھا۔ ہاں جی۔ ٹھیک اے، ٹھیک۔ سونا وی چیک کر رہے آں ذرا، بلال چیک کر۔ اوہ گھر پیا۔ چوڑی۔ سر، ایہناں رنگ بارے دسو، کوئی رنگ شنگ اتر جاندا یا نہیں؟ سر، ایہناں دے رنگ نہیں جاندے، انڈین دے نہیں جاندے، جیہڑے پاکستانی نے چلے جاندے نیں۔ ٹھیک۔ ابھی نئے بھائی کے پاس آئے ہیں تو وہ چیک کروا رہے ہیں۔ یہ 8 نمبر بلال کو پوری ہے۔ انشاءاللہ ہو سکتا ہے۔ پا لو، پا لو، چیک کرو پہن کے۔ توں یوٹیوب بنا لے پہلاں۔ کوئی نہیں، خیر اے جی، چیک کرو۔ تے اس نے بارے چ کی خیال اے؟ 2020 چ آ گیا۔ جسٹ 2020۔ ٹھیک اے۔ فیر؟ بھائی دیکھنے آں، کوئی ریٹ بن گیا جی، جس 200 روپے نی دے چھوڑی۔ لو جی، نویں دکان جتیاں والے کول آئے آں ہن۔ ایتھے چیک کرن لگے آں، بلال صاحب اندر وڑ گئے نیں۔ دعا کرو بئی چپل ایتھوں پسند آ جائے۔ سانوں چپل نہیں پسند آ رہی، جے پسند آونی اے تے ریٹ نہیں پسند آؤنا۔ بلال، بلیک کلر کڈھوائی آ۔ بلیک نمبر جی، بلیک۔ پا کے چیک کرو جی۔ ہن بھائی دعا کرو جی، آ جائے۔ ایہہ ہے کتنے نی اے جی؟ ریٹ پہلاں دسو، پانے توں پہلاں ریٹ وی دسو۔ 9 ہے نا، 8۔ مولوی صاحب، ریٹ وی دسو۔ منہ ڈنگا ہویا۔ توں آپوں وی ڈنگا ہی ایں۔ کے ریٹ اے جی؟ پہلاں پیسے پچھ لے نا، میں وی جتی یار لے لواں گا چپل۔ ایہہ ٹھیک اے۔ نہیں، اساں نے یار ڈیزائن، کلر، سٹائل ہے الگ الگ۔ واہ جی واہ۔ ایہہ تاں کوئی آپ کو ایہہ ہی دے دیا، ایہہ تاں کوئی نہیں۔ ایہہ کتنے نی آ اوہ جتی چپل؟ بابا۔ باقی سارے پھر آئے آں۔ ریٹ بننے دا سا لین۔ لین والی پر تہاڈے ساریاں نوں 50، 100 پر ریٹ وی۔ سارے آکھنے نیں ٹف ہی چیز، کوئی وی نہیں آکھنا۔ ہاں۔ مولوی صاحب، دو جوڑے، اس وی لینا، میں وی لینا، 200-200 روپیہ لواں۔ ایہہ جے تہاڈا پہنن دا موڈ ہووے، اسیں ڈس نہیں سکدے۔ اگر جتیاں لینیاں ہون، تے فیر تہانوں لے جانی چاہیدی۔ تے فیر وی چلو، اسیں تے ایہہ کہنے آں، لے ہی جاؤ۔ لو جی، دو نا 700۔ جتیاں نے کتنا؟ 350۔ آ جا فیر۔ بوٹ پا لے تے ٹریا ہن۔ گل کر کے جاؤ، اچھی بات نہیں ہے۔ لو جی جتی ہن، لو ہاں جتی۔ جی بھائی، ایہہ کتنے پیسے جی ایہناں دے؟ بھائی جی نے 250۔ میں 200 دیاں۔ دسو جی۔ 200 دیاں۔ 200 روپیہ بلال آکھنا تے بھائی جی آکھنے 250 روپیہ۔ ایہہ سلپری جی لینی سی، ایہہ ہے جیہڑی جی۔ ٹھیک ہے۔ پینٹ جتی ذرا کوئی گنجائش کر۔ نہیں نا، لواں گے جتی، کیوں نہیں لینی؟ دکاندار غصہ کرنا ہی نہیں ہے، یہ پتہ نا۔ ضرور لواں گے توں جتی، ایہہ نہیں ہو سکنا، پر توں نا گنجائش کر۔ لے لئیے بلال؟ لو جی، بلال ایہہ جتی چپل لئی ہے بلال، بڑے اوکھے ہو گئے تے بڑے مشکل ہو گئے۔ ایہہ بھائی نہیں نے، ایہہ مندے نہیں سی۔ انہاں کی بڑی، بہرحال ریٹ اپنے ہی انہاں لایا، فیر ساڈا ریٹ تے انہاں لایا کوئی نہیں۔ تے چلو جی، ایہہ انشاءاللہ ایہہ اپنے انہاں کولوں جتی وغیرہ لینی ہووے نا، بالکل کھاریاں آ جاؤ۔ انہاں ساڈے نال تاں تعاون کوئی نہیں کیتا، تاں تساں نوں ہن پتہ ہے۔ ایہہ ڈیزائن پسند کر لیا میں وی، ایہہ لے لئی اے میں وی۔ ٹھیک ہے، بھائی ہوراں کی پیمنٹ دے دتی ہے، ہن بقایا واپس ملن لگیا۔ 200 روپیہ۔ میں کامیاب ہو گیا، بلال فیل ہو گیا۔ بلال نے 250 لئی ہے تے میں ایہہ انگور جیہڑا اے 200 روپیے، تے ایہہ جیہڑا اے 300۔ کیوں بھئی، اوہ مٹھا ہوندا اے؟ مٹھا اے تاں 300۔ اچھا، چیک کرو جی۔ 100 روپے کلو۔ تے بھنڈی؟ بھنڈی 80 روپے کلو۔ بھٹھا؟ 50 روپے۔ 50 روپے کلو۔ گوبھی کس طرح جی؟ گوبھی 100 روپے۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سرکار۔ السلام علیکم سر جی، کیا حال ہے؟ سناؤ، ہور خیر ہے؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ جی، ساڈے قصبہ کریالی نئیں موٹر سائیکلاں دی سپیئر پارٹ۔ سر جی، کوئی دسو انہاں نے بارے چ، اپنے سپیئر پارٹ جیہڑا سامان تساں رکھیا۔ الحمدللہ جی۔ جی جی۔ ساڈے شو روم تے تہانوں جینوئن، مکمل جینوئن سپیئر پارٹ ملن گے۔ جی جی۔ دیسی مال بالکل نہیں ملے گا۔ اچھا۔ گارنٹی، مکمل گارنٹی ہوئے گی۔ جی۔ امپورٹڈ کراڑی سیٹ، جی۔ فلٹر، دوسرے اوریجنل ٹینکی ٹاپے۔ جی۔ ٹھیک ہے، سروس، پینتھر اور ڈائمنڈ فائر وغیرہ۔ جی۔ یعنی موٹر سائیکل، چنگچی اور لوڈر رکشہ۔ جی جی۔ ایہہ تمام سپیئر پارٹ جیہڑے نیں، اوہ انشاءاللہ اللہ دے فضل و کرم نال بہترین ریٹ تے، جی، اور اوریجنل دستیاب ہے۔ قصبہ کریالی۔ قصبہ کریالی۔ جی، جی۔ آئے، جیہڑا اک نمبر ملے گا۔ جی۔ اور بہترین ریٹ تے ملے گا۔ جی، ٹھیک ہے۔ ٹھیک ہے جی، ڈسکاؤنٹ تے ملے گا انشاءاللہ۔ ماشاءاللہ، ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، زبردست جی۔ بڑی وڈی سہولت ہو گئی ہے، سرائے عالمگیر جانے دی ضرورت ہی نہیں۔ موٹر سائیکلاں نے ٹینکی ٹاپے وی۔ یار، ٹینکی ٹاپے۔ Five star. ایہہ سر، مختلف ریٹ ہے انہاں نا کہ؟ مختلف ریٹ ہے۔ جی جی۔